وقت اوکھا گزار نہ ویچیں، اپنا آلہ معیار نہ ویچیں، سر کٹا دیویں اپنا عرشن، سر دی پٹکی کو یار نہ ویچیں۔ غزل دے شیرن سہیں یار وحشت مکاون دی کوشش کرو، سدھے رستے تے آون دی کوشش کرو، کہتے کہیں دی غلامی کرے سو ودے، اپنے پٹکے بچاون دی کوشش کرو۔ مہربانی کہتے کہیں دی غلامی کرے سو ودے، اپنے پٹکے بچاون دی کوشش کرو۔ عیب ہے عیب اپنے لکا گھندے ہو، عیب بے دے لکاون دی کوشش کرو۔ جیرے غفلت دے نشے دے وچ نیندر ہن، وانج انہیں کو جگاون دی کوشش کرو۔ اپنے اللہ دے تھیون جے چاہندے ہیوے، پیو تے ماں کو مناون دی کوشش کرو، سدھے رستے تے آون دی کوشش کرو۔ ساکو چھوڑ کے واللہ تھی سی، دیکھی ایک نی کلہ تھی سی، اوندی پاسوں ساری خلقت، ساری پاسوں اللہ تھی سی۔ مہربانی اور غزل دے شیرن دیکھی ایک نی حضور آوے سی، سارے وسبے شعور آوے سی، اتنا اتنا غرور کھاوے سی، جے کو جتنا غرور آوے سی۔ مہربانی اتنا اتنا غرور کھاوے سی، جے کو جتنا غرور آوے سی۔ اپنی نیت کو ٹھیک کیتا کر، تیرے چہرے تے نور آوے سی۔ مہربانی اپنی نیت کو ٹھیک کیتا کر، تیرے چہرے تے نور آوے سی۔ سجا خوشیاں بھی تیرے ناوے ہیں، نہ مونجھا تھی ہیں نال تیرے، رنگ ساول سودے تیرے ہیں نہیں ساول دے پنیال تیرے۔ ساری جرت کیا تیری کہیں شے وچ نسے تھی سکدے بھائیوال تیرے، اساں عرشاں سکھنے چھیڑو ہیں اے جھوک تیری اے مال تیرے۔ مہربانی لب تو ہی چول گھن، پھول سارے پھول گھن، پاند دے سے اللہ دا گھٹ ود تول گھن، مرضی ہے تیری بھی مرضی دا بول گھن، اساں چلو گندے ہیں چنگے بندے گول گھن۔ شکر ہے تمہاری واہ واہ تھی بھی دوست فرمائش کریں دے نہ سی سب واہ واہ دی ضرورت کہیں نہیں۔ مہربانی شکریہ تیرے ترسلے ہیں یار چنگے بھلے ہیں، غم سارے ناوے ہیں تیرے بلے بلے ہیں، اٹھی تے کو مل دوم سر سارے تلے ہیں، تھی سگی واللہ یار تیرے کلے ہیں۔ آخری چک غزل سے وینجے وینجے کمال کیتی ون، ترٹے رشتے بحال کیتی ون، اوہے ڈاڈھا ڈھپ دکھیں دا پے، تو ہی ہینا مجال کیتی ون۔